کہ آئے دل دیا تھا گہرائیاں دے نال فردن فردن خوش آمدید آکھاں گے کیونکہ کوئی سیاسی مجمع نہیں، سیاسی اکھاڑا نہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ ایسا عقیدہ ہے بحمد اللہ تعالی اللہ کریم سب دی حاضری اپنی بلند بارگاہ دے وچ قبول و منظور فرمائے۔ میں دو اشعار آپ دی سماعتاں دے حوالے کر رہے ہیں، کاشف اللہ دے حوالے مائک اگر دل اجازت دے دے یہ مت دیکھو ڈاکیہ کون ہے، یہ مت دیکھو کون بات کر رہا ہے، بس یہ دیکھو وہ ڈاک کس کے نام کے دے رہا ہے، وہ سنیڈا کس کے نام کا دے رہا ہے۔ دو اشعار اور کاشف قبلہ دے حوالے مائک۔ لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ حضرت بابا بلے شاہ قصوری کلندر قصور درویش خدا مست آپ ترجمانی فرما دینے جے میں تینوں اندر ڈھونڈا پھر مقید جانا، جے میں تینوں اندر ڈھونڈا پھر مقید جانا، جے میں تینوں باہر ڈھونڈا میرے اندر کون سمانا، میں وچ توئیں ہر جا توئیں ایتھے بلا کون بھاگاں والیو نام جپو مولا نام نام مولا نام نام مولا نام بھاگاں والیو نام جپو مولا نام نام مولا نام۔ حضرت بابا بلے شاہ قصوری آپ فرماتے ہیں ڈب دے سورج چاڑھنے والا، گل سمجھ جاوے دے ذرا بولنا سبحان اللہ۔ آپ فرماتے ہیں ڈب دے سورج چاڑھنے والا، بجھ دے ڈیوے بالن والا، جے نادانا جگتے کوئی او نانو بھی پالن والا، لوکی کہندے دال نگل دی میں تے پتھر گل دے ویکھے، تیری رحمت نال سونے ربا میں پانی تے بندے چل دے ویکھے۔ اول حمد ثنا الہی جو مالک ہر ہے دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ دا، کہنا نام نام مولانا۔ آخری شیر تائیدار جنڈیالہ شیر خان پیر بارش رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں رے رات دا جاگن ڈاڈا اوکھا ایک جاگ دا یار دا یار راتی، رے رات دا جاگن ڈاڈا اوکھا ایک جاگ دا یار راتی، ایک جاگ دا چور بھی سن ہوتے دوجا جاگ دا پہلے دار راتی، ایک جاگ دا عشق دی مرد بھلا دوجا جاگ دا سخت بیمار راتی، وارشاہ میاں سارے ہی سو جاندے ہیکو جاگ دا پروردگار راتی۔ مندر ڈھا دے مسجد ڈھا دے ڈھا دے جو کچھ ڈھیندا، ایک کسے دا دل نہ ڈھاوی رب دلاں وچ رہندا۔ سمجھنے کے تو عقیدت دے نال آپ دے حوالے مائی کرن دی سعادت حاصل کر رہے ہیں۔ جتنے دوست احباب پنڈال تو باہر کھڑے نے میں منت کراں گا بڑی مہربانی جیڑا بندہ ذکر مصطفیٰ واسطے آیا ہے محفل پاک دے وچ تشریف رکھے، بڑی مہربانی جتنے دوست احباب روڈ تے کھڑے نے باہر کھڑے نے میں گزارش کراں گا محفل پاک دے وچ تشریف لے آؤ۔ ایک مسٹر آپ دی سماعتاں دے حوالے اور قبلہ دے حوالے مائک۔ 28 سال میرا علی جنہیں اپنا امام کہے، فجر پیچھے امام کے، ظہر پیچھے امام کے، عصر پیچھے امام کے، مغرب پیچھے امام کے، عشاء پیچھے امام کے، 28 سال میرا علی جنہیں اپنا امام کہے انہیں سیدنا صدیق اکبر کہتے ہیں۔
انہیں سیدنا صدیق اکبر کہتے ہیں، اور جس ہستی کے لیے میرے نبی کا سجدہ لمبا ہوا انہیں جناب حضرت امام حسین کہتے ہیں، جس ہستی کے لیے میرے نبی کا رکوع لمبا ہوا انہیں جناب سیدنا صدیق اکبر کہتے ہیں۔ صدیق اکبر تیریاں وفاواں سانو یاد نے، صدیق اکبر تیریاں وفاواں سانو یاد نے۔ چارے یار نبی دے عاشق کوئی نہ دسے اینا چارہ ورگا، چارے یار نبی دے عاشق کوئی نہ دسے اینا چارہ ورگا، نہ اس دھرتی پیدا کیتا اینا جان نثارہ ورگا، نہ کوئی ہویا نہ کوئی ہونا اینا چارے یارہ ورگا، آزم شان صدیق کی دساں ہے ہی کوئی یار ہزارہ ورگا۔ تُسا یاری ایسی لائی لاکے توڑے نبائی، تُسا یاری ایسے لائی لاکے توڑے نبائی، تُسا کیتیاں وفاواں سانو یاد آئیے اللہ کی وقار نے۔ میں ملتمس ہوماں گا میرے ایوان تا انتہائی خوبصورت نام پھر